لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صلوات. ثم الصلاة والسلام على أول العدد الصاحب الأبد النبي الأمجد الذي روحه نسخة الأحدية في اللاهوت وجسده صورة معاني الملك والملكوت وقلبه خزانة الحي الذي لا يموت طاؤوس الكبرياء وحمام الجبروت الذي سمي في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد. ثم الصلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين واللعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين وبعد يوم الدين. أما بعد فقد قال المنان في القرآن وقوله الحق وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. صلوات. یقیناً سلسلہ وار گفتگو جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی شخصیت دے حوالے نال جو انہاں دی شخصیت دے وچ انہاں دی سیرت دے وچ انہاں دی زندگی دے وچ اساڈے واسطے کیا دروس موجود ہیں، کیا نصائح موجود ہیں۔ پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اللہ دا قرآن بیان کریں دے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جو نبی کونین دی ذات نمونہ عمل ہے، نبی کونین دی عبادت نمونہ عمل ہے، نبی کونین دی زندگی مکمل میدان جہاد ہومن، ممبر دوتے ہومن، مصلی دوتے ہومن، جتھاں بھی موجود ہیں سرکار رسالت معاب انہیں دی زندگی نمونہ عمل ہے۔ لیکن چونکہ پیغمبر اسلام مردن لہذا تکوینی طور دے ایک گنجائش رہ ویندی ہے جو خواتین دے واسطے کون ہوئے نمونہ عمل، لہذا اللہ تبارک و تعالی نے ایک پیو تے ایک دھی دے بہترین نمونہ کو دکھاون دی خاطر پیغمبر اسلام کو زہرا جی بیٹی عطا کی تھی۔ کفار دے تانین مسلسل تانین اب در عمر دا تانا دیتا ویندہ پہ اللہ تبارک و تعالی نے جناب خدیجۃ الکبریٰ دے بطن اقدس بیٹی عطا کی تھی، اور انہیں تمام تانے کو اللہ دے رسول نے اللہ دے قرآن نے بند کر چھوڑی۔ جناب خدیجۃ الکبریٰ یقیناً بہت باعظمت ترین شخصیت ہے، ملیکۃ العرب، عرب دی سردار، عرب دی ثروت مند ترین خاتون، اتنا زیادہ ان دے مال و دولت دا بیان کرن علماء مؤرخین جو 80,000 اٹھیں دے ہوتے سامان تجارت مختلف ممالک دے پاسے روانہ تھیندا۔ کتنا وڈے مالدار ترین خاندان ہے، کتنا وڈی مالدار ترین خاتون ہے۔ پیغمبر اسلام دے جناب پاک ویڑھے دے وچ آئیے سرکار رسالت معاب دی سیرت نے اتنا زیادہ اثر کیتے، اتنا زیادہ پختہ ایمان والی بی بی ہے جناب خدیجہ، جناب پیغمبر اسلام دے گھر دے وچ آئیے آتے اعلان کیتس یا رسول اللہ البیت بیتک وانا جاریتک، اللہ دا رسول اج گنے بعد ایک گھر تہاڈا گھر ہے، میں این گھر دے وچ ایک کنیز بن دے زندگی گزرے سن۔ اور جناب خدیجہ نے کنیز بن دے کنیزی والی زندگی گزاری ہے۔ ایو جھیں خوبصورت زندگی گزاری ہے جو پیغمبر اسلام نے جناب خدیجہ دی وفات تھی گئی ہے
تے او سال عام الحزن دا سال ہا و پیغمبر اسلام دے متعدد نکاحن متعدد ازواجن جڈاں وی تذکرہ کرندن پیغمبر اسلام دا خدیجۃ الکبریٰ دا تذکرہ کرندن آمنت بی حین کافر بی الناس فرمائندن خدیجہ دے نال کہیں دا کوئی مقابلہ نہیں تھی سکدا جو خدیجہ اون ویلے میرے ہوتے ایمان گھن آئیے جنا لوگ میرا انکار کر دیتا ہے جھٹلا دیتا ہے اللہ تبارک و تعالی دی ذات نے خدیجہ دے بطن اقدس تمہیں کو زہرا جہیں بیٹی عطا کی تے جناب زہرا یقیناً سرکار رسالت معاب سلطان العرب والعجم اور جناب خدیجہ ملیکۃ العرب یعنی شہنشاہ اور سرداری والے گھر دے وچ جناب زہرا دی پیدائش تھی ہے اللہ تبارک و تعالی نے نوید پہلے سنائیے انا اعطیناک الکوثر اساں تے کو خیر کثیر زہرا جہیں بیٹی عطا کیتی اسے فصلی لربک وانحر انہیں شکریہ یہ ہے جو نماز پڑھ اپنے رب دے واسطے قربانی کر ان شانئک ھو الابتر بے شک تیرا جڑا دشمن ہے جڑا تے کو آدھے بے اولاد ہیں ابتر ہیں اوہو ابتر ہو سے اوہو بے نسل رہا سے اوہو بے نام و نشان رہا سے ہوں والے دے لوگ چونکہ فصاحت دے بلاغت دا دور ہا عربی کو سمجھن والے لوگ ہیں ساکتیں فصاحت بلاغت سمجھ نہیں آندی قرآن مجید دے الفاظ دا پتہ نہیں لگتا صاحب زبان ہوندن جڑے اہل لغت ہوندن انہوں کو پتہ لگ دے کتنا سونی گال ہے کتنا دقت علی گال ہے کتنا خوبصورت الفاظ دے وچ بہترین معانی کو بیان کیتا گئے پیغمبر اسلام نے یہ آیت یا سورت کوثر لکھوائی ہے جلد دے ہوتے چمڑے دے ہوتے لکھوائی نے اے لکھواتے اون ویلے عرب دے 7 مشہور شعراء ہن جنہیں کو معلقات سبعہ اصحاب معلقات سبعہ انہیں اپنے اپنے قصیدے لکھیں اپنے قصیدے انہیں خانہ کعبہ دے ہوتے ٹنگے ہوئے ہیں دعویٰ انہیں دا یہ جو این کلام دے مقابلے دے بھی کلام تھی نہیں سکدا سارے لوگ تسلیم کر چکے ہیں جتھاں وہ 7 طویل قصیدے ٹنگے ہوئے ہیں اتھا پیغمبر اسلام نے جناب زہرا دے فضائل دے مشتمل سورت اللہ دے قرآن دی پیغمبر اسلام نے فرمایا اس سورت کوثر بھی ٹنگ چھوڑو جنہیں سورت کوثر ٹنگین نے وہ اصحاب ہن وہ اصحاب لغت ہن وہ زبان کو جاننے والے لوگ ہن انہیں جنہیں ترکیب ڈٹھی ہے تو محاورات ڈٹھن سن دے پہ ہے جو سورت کوثر دے اندر جتنا بھی الفاظ استعمال تھے انہیں تو تکرار نہیں تھا اعطیناک کا قرآن مجید اندر ایک دفعہ ہے الکوثر ایک دفعہ ہے صلی ایک دفعہ ہے وانحر ایک دفعہ ہے شان آقا ایک دفعہ ہے ابتر ایک دفعہ ہے یعنی مکمل قرآن دے اندر انہیں الفاظ دا تکرار ہی کو نہیں تھا جنہیں اے صورت ڈٹھی انہیں ہی وزن دے ہوتے مکمل ہی لب و لہجے دے وچ ایک جملے دا انہیں اضافہ کیتے تے اپنے قصیدے بھی ہٹائیں نے اپنے سارے قصیدے ہٹائیں نے سورت کوثر دے لفظ بھی ہیں نا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر کل نے انہیں چوتھا ایک جملہ لکھے اپنا اعترافی جملہ لکھن نے جو سارے قصیدے گھاٹن قرآن دی صورت ود ہے ما ھذا کلام البشر لیکن اے بشر دا کلام تھی ہی نہیں سکدا اے یقیناً اللہ دا کلام ہے اور اللہ تبارک و تعالی دی ذات ہی یہ جہاں کلام دے ہوتے قادر ہے درود پڑھیں اللہم صلی علی محمد جناب زہرا سلام اللہ علیہ دی ولادت بسعادت تھی گئی ہے جناب زہرا آ گئے بس جناب زہرا اپنے بابے دی معامنہ بنتے زندگی گزاری جنہیں اسلام دا اعلان کیتے پیغمبر اسلام نے مخالفت شروع تھی ہے شدید مخالفت شروع تھی ہے سرکار رسالت معاب جو تے واقعات دے اندر ملدے واقعہ جو پیغمبر اسلام کھڑن نماز کھڑے پڑھ دن نماز انہیں کو اذیت رہندی ہی بت پرستے کو کافریں کو انہیں کو چنگی نہ لگتی ہی نماز اللہ وحدہ لا شریک کو سجدہ پہ کریں دن پیغمبر اسلام انہیں توہین کیتی ہے کہیں جانور دی اوجھری پیغمبر اسلام دے جسم اطہر دوتے سکتی ہیں زہرا بے شک پردہ دار ہے لیکن جنہیں ڈٹھس پیغمبر اسلام دے توہین پسندی ہے
پیغمبر اسلام دے جسم اطہر دے اتے اوجری سٹی ہوئی ہے کفار نے اگو دے ودھیے اپنے پردے دے وچ اپنے حجاب دے وچ پیغمبر اسلام دی حمایت کیتی اس اور اوجری ہٹائی اس اور پیغمبر اسلام دے نال اظہار مودت و نصرت کیتی اس۔ یہ پہلا موقع ہے جنہ جناب زہرا اپنے چار دیواری کو پردے کو چھوڑ دے اپنے ویڑھے کو چھوڑ دے باہر نکلی اسلام دی حفاظت دی خاطر در سے جداں بھی اسلام دے تے اوکھا ویلہا ونجے رسول اسلام دے تے اوکھا ویلہا ونجے قرآن مجید دے تے اوکھا ویلہا ونجے اون ویلے حق بڑھدے جو انسان انتہائی قدم چاہے آخری قدم چاہے ان انتظار نہ کرے آخری قدم اون ویلے چاہے اور حمایت کرے اللہ دے رسول دی حمایت کرے اللہ تبارک و تعالی دی شریعت یہ واسطے یہ مسائل رہ گئے جنا جنگ صفین دے وچ معاویہ بن ابی سفیان دے لشکر نے ڈٹھے جو اساں جنگ ہردے پیوں مولا کائنات علی علیہ السلام دا لشکر جنگ جیتدا پے قرآن مجید نو کے نیزہ تو بلند کیتن قرآن نو کے نیزہ تو بلند کرن یعنی کہ علامت ہے ساڈے نال مقابلہ کرن دے پیو تا قرآن دے نال مقابلہ کرن دے پیو یعنی جڑا تیر سارے لشکر والے پاسے بھیجے سو مرے سو وہ تیر ساکو نہیں پہ لگدا اللہ دے قرآن کو پہ لگ دے مولا کائنات نے حکم دیتے اے قرآن دکھاوائے میں علی وارث قرآن ہاں میں پیغمبر اسلام دی پاک دا وارث ہاں میں تو کو حکم پہ دینا جنگ جاری رکھو لیکن ڈھیر سارے لوگ ہیں جڑے علیحدہ تھی گئے جڑے خوارج دے نام نال بعد مشہور سن جنہیں بہت ہی زیادہ ایزار آسانی کی تھی مولا کائنات کو تکلیف پہنچائیے ادن اساں نہ سے لڑ سکتے اساں قرآن نہ مقابلہ نہ سے کر سکتے یہ در سے نصیحت جو انسان جداں بھی حمایت کرے تو اپنے رہبر و رہنما دی حمایت کرے ان دی اطاعت دے وچ آوے پردہ دسائے تو پیغمبر اسلام نے پردہ دسائے اج توہین تھیندی پئی ہے تو پیغمبر اسلام دی توہین تھیندی پئی ہے لہذا جناب زہرا عین اور جناب زہرا نے پیغمبر اسلام دا دفاع کی اور سادگی والی زندگی ہے یعنی ملیکۃ العرب دی بیٹی سلطان العرب والعجم سید الانبیاء نبی دی بیٹی ٹھیک ہے مکہ دے اندر پیغمبر اسلام دے واسطے مشکلات ہن پریشانیاں ہن دکھ ہن تکالیف ہن جنہیں پیغمبر اسلام مکہ گنے مدینہ آ گئے ہجرت کر دے آ گئے ہون تو پیغمبر اسلام گنے حکومت ہون تو پیغمبر اسلام سربراہ مملکت اسلامی قریب قریب دے ریاستہ فتح پہ تھیں لیکن انہیں حالات دے وچ بھی روایت موجود ہے جو جناب زہرا کہیں رنگ دے وچ زندگی گزریں جناب زہرا دے متعلق مولا کائنات علی علیہ السلام نے بیان کی تھی درود پڑھے محمد والے محمد مولا کائنات علی علیہ السلام بیان کریں جناب زہرا بنت پیمبر تھی تے ملیکۃ العرب دی بیٹی تھی تے اپنے گھر دے اندر امور خانداری سارے آپ انجام دینا وہ تھا لفظ موجود استقت بالقربہ قربہ سرندن مشک کو جناب زہرا آپ مشک بھرن ہا و مشک بھر کریں تے آپ چاہ دے آمن پانی بھریں دے ہن آپ وطحنت بالرحا سینے دے تے داغ بن چکے ہن مشک چاہ چاہ دے وطحنت بالرحا گھر دے وچ چکی آپ چلیں دی بی بی چکی چلامر دے نال ہتھیں دے تے چھالے پڑ چکے ہن حتی مجلت یداہ وکسحت البیت حتی اکبرت سیابہ اپنے گھر دا جھاڑو جناب زہرا آپ دینن گرد آلود تھی وینن کپڑے کھانا پکاون دی خاطر بی بی بھا آپ روشن کریں دیئے بھا روشن کرن دے نال ظاہر بھا دے چنگاریاں کپڑے دے ہوتے اندن کپڑے جڑے او انہیں دے وچ او چمک دمک نہیں رہ ویندی انہیں دے اندر کتنی سوراخ تھی وینن تو او بھی بوسیدہ تھی وینن جناب زہرا تھک گئی ہے آپ نسی آکھیا مولا کائنات علی علیہ السلام نے آکھے مولا کائنات فرمندن میں آکھے بنت پیمبر
وانج پیغمبر اسلام دی خدمت دے وچ عرض کر پیغمبر اسلام کے ڈھیر سارے لوگ موجود ہیں او کوئی خادمہ عطا کر دیون او کوئی کنیز عطا کر دیون جڑی تیری معاونہ ہوئے تیری مددگار ہوئے جناب زہرا آئیے مولا کائنات فرماتے جناب زہرا گئیے پیغمبر اسلام دے گھر اپنے بابے دے گھر آدھی میں گئی ہاں میں ڈٹھے کچھ بندے بیٹھن گفتگو کرنے بیٹھن پیغمبر اسلام دے نال بتا دیے میرے کو حجاب ہے میرے کو شرم محسوس ہے جو سرکار رسالت آپ کو میں اپنی فرمائش کر رہا تو کہڑے اندازے کر رہا اج میں کوئی گال نہیں کی تھی میں خاموشی دے نال واپس ولیاں یقیناً پیغمبر اسلام کو تو ڈاٹھی محبت ہی جناب زہرا دے نال اور انوکھی محبت ہے کائنات یہ جی محبت کو ہے نہیں پیغمبر اسلام سمجھ گئے زہرا کہیں حاجت دے نال آئیے کوئی حاجت گھن دے آئیے کوئی سوال گھن دے آئیے وت حجاب گنے شرمساری گنے حیا گنے وہ سوال پیش نہ کیتا تے واپس لگی گئی ہے پیغمبر اسلام وت فراغت دے ویلے آپ ٹرتے این اہل بیت دے گھر دے وچ علی و بطول دے گھر دے وچ این سلام کیتن نے پوچھنے کہیں غرض دے نال آئے ہوئے جناب زہرا عرض کریں یہ بابا میں خادمہ دی درخواست گھن دے آئی ہم جو گھر دے امور بہت زیادہ ہیں اگر کوئی کنیز مل ونجے ہاں تو میری معاونہ و مددگار ہوئے ہاں اور مولا کائنات علی علیہ السلام دی بھی ایک خواہش ہے پیغمبر اسلام چاہیں نہ تو دے سکتے ہم لیکن پیغمبر اسلام جتھاں سربراہ مملکت اسلامی ہم اتھاں پیغمبر اسلام ایک روحانی پیشوا ہن اتھاں پیغمبر اسلام دی سیرت دے وچ مل دے جڑا بہن ہا منفرد تھی جنہ بہانے ہن روایات مسکین جالسن مسکینہ جنہ بیٹھے ہوئے ہا ایویں لگدا ہا جی میں ایک مسکین دوجے مسکین دے نال بیٹھے پیغمبر اسلام نے فرمائے زہرا میں تے کو تسبیح تعلیم کرے نا او تسبیح تے کو خادمہ گنے زیادہ فائدہ دے سے یہ تسبیح زہرا سلام اللہ علیہ پیغمبر اسلام نے تعلیم کی تھی جدہ بھی نماز پڑھیں جدہ بھی کوئی حاجت ہوئے جدہ بھی کوئی پریشانی ہوئے 34 دفعہ اللہ اکبر 33 دفعہ الحمدللہ 33 دفعہ سبحان اللہ یہ تسبیح کرو اللہ تبارک و تعالی دے ذات تہاڈے رفع حوائج کر دے سے تہاڈے حاجات پورے کر دے سے اور تاکید کی تھی ائمہ اطہار نے جناب زہرا نے تسبیح پڑھی ہے اور تسبیح مشہور تھی گئی تسبیح الزہرا دے نام نال ائمہ اطہار نے پڑھی ہے امام محمد باقر علیہ السلام فرمائیں ان تاکیبات کی بہت ہی زیادہ اہمیت ہے نماز دے اندر روایات دے اندر موجود ہے جو کوئی بھی کمی بیشی ہوئے کہیں قسم دا کوئی نقص ہوئے اگر کوئی بندہ تعقیب کریں دے تو وہ نقص پورا تھی ویندے یہ واسطے نوافل نفل دا معنی ہے زائد یعنی کیا مطلب جڑا نقصان ہے وہ اضافہ جڑا نقصان کو پورا کرنے سے لہذا تعقیبات دا بہت زیادہ ثواب ہے امام محمد باقر علیہ السلام فرمینن تسبیح احب الی من الف رکعتن لفظ روایت دے امام علیہ السلام فرمینن 1000 رکعات نوافل یومیت علاوہ نوافل یومیت ظاہر مؤکدن 1000 رکعات نماز نفل تو زیادہ پسند ہے میں کو تسبیح لہذا یہ تسبیح دا بہت زیادہ ثواب ہے یہ تسبیح پڑھنی چاہیے امام جعفر صادق علیہ السلام بیان کریں جدہ میں تساں سمن دا ارادہ کرو بستر دوتے اتھاں امام علیہ السلام نے بے اعمال بھی بیان کیتن انہیں اعمال دے وچ سب تو پہلا جڑا عمل بیان کیتن نے وہ تسبیح بیان کیتن نے اور ان تسبیح دے وچ انہیں عادات دا خصوصی خیال رکھنے ان دے وچ جلدی نہیں تیزی نہیں تاکہ تسبیح دا حق ادا تھی وے ان اندر لفظ کٹی جنہ لفظ ترٹنا اللہ اکبر مکمل ادا تھی وے 34 دفعہ اللہ اکبر 33 دفعہ الحمدللہ 33 دفعہ سبحان اللہ اور اہل بیت اطہار علیہ السلام نے یہ عمل کو بیان کیتے جناب زہرا نے دو عمل کیتے ڈھیر سارے علماء بھی بیان کریں جو سارا اے مجرب ترین عمل ہے مجرب یعنی تجربہ شدہ ہے جدہ بھی کوئی مشکل ہوئے کوئی پریشانی ہوئے وہ ادن اساں جناب
زہرا سلام اللہ علیہ دی تسبیح منت منندے ہاسے سارا کام تھی ویندا ہا وندا اساں تسبیح پڑھدے ہاسے لہذا تسبیح دی بہت ہی زیادہ عزت و اہمیت ہے درود پڑھو جو محمد و آل محمد لیکن کوشش کیتی گئی ہے جو جناب زہرا سلام اللہ علیہ دے حق دے اوتے انہاں دے مناقب دے اوتے پردہ پاتا ونجے اہل سنت دے نزدیک صحیح بخاری تو وڈی کتاب نہیں قرآن مجید دے بعد تمام مسالک اہل سنت کیا اہل حدیث کیا دیوبندی کیا جتنا بھی مسالک اہل سنت ہیں انہیں سارے دے نزدیک قرآن مجید دے بعد معتبر ترین کتاب صحیح بخاری ہے صحیح بخاری دے وچ باب ہے باب مناقب فاطمہ کیا خیال ہے جو باب دے اندر کتنا سارے احادیث ہیں باب یقیناً باب دا مطلب ہونے ان اندر ایک حصہ ہے ایک زخیم مقدار ہوندی ہے فقط 2 سطریں دے ہوتے اے باب مک ویندے باب مناقب فاطمہ ہے نا عجیب جی گال جو جناب زہرا سلام اللہ علیہ دے فضائل 2 سطریں دے ہوتے کتاب دے اندر مک ویندے کتاب دے اندر حدیث دی کتاب دے اندر محدث کو فقط اور فقط 2 احادیث ملدن 2 احادیث کیڑے ہم نے لکھن اے بھی وقت اللہ تبارک و تعالی دا کرنے جو اللہ تبارک و تعالی دی ذات نے انتخاب کروائے انہیں پردہ پوشی دی کوشش کیتی ہے اللہ تبارک و تعالی دی ذات نے یہ حدیث درج کروا دیتی صحیح بخاری دے اندر پہلی حدیث انہیں لکھی ہے باب مناقب فاطمہ دے اندر جو پیغمبر اسلام ارشاد فرمائندن فاطمہ تو سیدۃ نساء اہل الجنہ اتنا 70 دوتے حدیث مکوینی ہے لیکن حدیث قیمتی ہے اگر ہکی حدیث تو بھی عمل کیتا ونجے اور ہکی حدیث تے وچ بھی غور و فکر کیتا ونجے یقیناً اے دنیا اولین و آخرین دے فضائل دے حاوی سرکار ارشاد فرمائندن فاطمہ تو سیدۃ نساء اہل الجنہ فاطمہ خواتین جنت دی سردار ہے حضرت آدم تو گھن کے قیامت تک دیں جتنا بھی خواتین ہیں وہ ویسن بحث دے اندر حسن نیک لیکن اللہ دا رسول ارشاد میں فرماتے خواتین جنت دی اگر کوئی سردار ہے تو وہ فاطمہ الزہرا ہے درود پڑھے محمد و آل محمد دوجی حدیث لکھی ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ظاہر آلہ نہیں لکھیں دے وسلم قال فاطمۃ بضعۃ منی فمن اغضبها اغضبنی پیغمبر اسلام ارشاد فرمائندن زہرا میں محمد دا حصہ ہے زہرا میں دا حصہ ہے نبی دا حصہ ہے نبی اگر سید الانبیاء ہے تو زہرا نبی دی نبوت دے وچ حصہ دار ہے نبی اگر رحمت للعالمین ہے عالمین دی رحمت دے وچ جناب زہرا حصہ دار نبی اگر عالمین دا امام ہے تو امامت دے وچ حصہ دار ہے زہرا جیڑا کچھ نبی کونین ہیں نبی کونین دے ہر عہدے دے وچ ہر مقام دے وچ ہر مرتبے دے وچ اللہ دا رسول ارشاد میں فرماتے فاطمہ تو بضعۃ منی زہرا میں محمد دا حصہ ہے فاطمہ میں محمد دا حصہ ہے فمن اغضبها اغضبنی فرمائندن یاد رکھا ہے جائیں زہرا کو غضبناک کیتے محمد کو غضبناک کیتے باب مک گئے لیکن حقیقت یہ ہے جو جائیں بھی جناب زہرا کو غضبناک کیتے اللہ دے رسول کو غضبناک کیتے نبی کونین نے جتنا شدت نال بیان کیتے چند جملے جناب زہرا دی مصیبت دے حوالے نال جناب زہرا دی عزت بیان کیتی اللہ دے رسول نے مقام مقام دے ہوتے جاہ جاہ دے ہوتے اللہ دے رسول اصحاب دے محفل دے وچ جو بیٹھے جناب زہرا آ گئی ہے جناب زہرا دی عزت نبی کونین نے دسائی لیکن عجیب مسلمان دی حالت جو ایک ویلا تو وہ ہے جو پیغمبر اسلام اپنے آخری ایام دے وچ وضو فرمائندن
پیغمبر اسلام دے وضو دے قطرات کو تبرک سمجھ دے چاون دی خاطر لوگ اندن تے نبی کونین دے وضو دے قطرات زمین تے نہیں ڈھان دے لوگ تبرک سمجھ دے کھن وندن لیکن زمانہ گردش ایام پیغمبر اسلام دے ٹر ونجن دے بعد اوہا زہرائے ہوں زہرا دے وینن ہوں زہرا دے مرثیے ہن جناب رسول خدا تا دسیں دے ہن فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ یقیناً آہتیوں سے بابا تو تا دسیں دا ہمیں میں خواتین جنت دی سردار ہاں آ دیکھ میرا پاسا زخمی ہے آ دیکھ میرا حق غصب کر کے دھنے آ دیکھ میرا محسن شہید تھی گئے آ دیکھ علی کو گرفتار کرتے گھن گئے اتنا مصیبت ہے جناب زہرا دی جدہ بھی یاد کرے ہا بابے کو زار و قطار روے ہا گریہ کرے ہا اور اپنے بابے کو یاد کر دے مرثیہ پڑھتی ہے یا ابتا جندہ شیر بڑا مشہور تھے یا ابتا صبت علی مصائبون بابا تیرے ٹر ونجن دے بعد شاہی ہے تے تیرے ٹر ونجن دے بعد مصیبتاں ہیں مصیبتاں نہیں آیا مصیبتیں دے پہاڑ ترٹن یا ابتا صبت علی مصائبون لو انہا صبت علی الایام سرنا لیالیا بابا نہیں کتنا روشن ہوندے کتنا سفید ہوندے ہی نہیں دے ہوتے بھی اوہ مصائب آمین ہے نا جڑے زہرا دے ہوتے آئین نہیں چٹے نہ رہنا ہے نہیں سیاہ کی وجہ جناب زہرا ای انداز دے وچ رخصت تھا یہ ویلہ ایو جا آ گئے غربت دا تے مصائب دا ایو جا ویلہ آ گئے جو ایک دفعہ جناب مولا کائنات نے پوچھ دیے جناب زہرا ہاں آخر رسول ہاں اللہ دے رسول دا بھرا ایڈا سا ہاں میں سنیے جو غربت دا ایڈا عالم آ گئے جو لوگ تیرے تے سلام نہیں کریں دے علی مولا فرمائن زہرا تے گھٹ سنیے مصیبتیں تم ود ہے میں لوگوں دے تے سلام کریں دا لوگ کانڈ والا تے ٹور پوندن متا علی کو سلام دا جواب دے منا پوے متا علی دے نال ہم کلام تھے منا پو اللہ لعنت اللہ